ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔ وے رمضانا، اگے جلدی جلدی کر۔ ابو پیا آہندا بھئی اج نا میں مٹھے چاول کھانے نے، تے میں آکھیا ابو تیرے آندے تائیں اسی پکا کے تے ریڈی کر کے رکھساں۔ پت مینوں تے پکی کھڑی ہے۔ ہاں، توں چاول دھو کے لے آویں۔ چاول دھوتے پئے نے، اگر توں چنگی طریقے جے دانا بن گیا، اس وقت وچ چاول سٹساں۔ چل۔ سردیاں دے دن نے، تے اگاں پٹھے کوئی نہیں وڈھیندے پئے تے میاں پرالی کھا لو۔ تے کوئی ڈنگ گزارا کرو۔ ہن میں کدوں جاواں ٹھاڈے تہاڈے واسطے پٹھے واہ لیاواں۔ جنہاں دے گھر لتوڑا، اوئے اج تائیں تاں مینوں یاد اے۔ سلیم سیانیا، او سجناں دے گھر لسوڑا تے او راں۔ کیڈے چنگے کم پیا جاندا ہس توں، تے وچلے ساہ آ کے سد مار گھتیا ای۔ تیرے چ کوئی بندے والی گل ہے؟ سلیم بھرا، گل سن یار، کاہلا کاہلا، کاہلا کاہلا ٹریا جانا، توں پف وائی جانا، کدے جا رہے ہیں؟ پہلی گل تے اے ہے یار نا، ڈسٹرب نہ مینوں کر، صبح صبح the time ہے تے آ کے نا توں ذلیل کر ماریا، ذلیل دے بچے آ۔ سلیم۔ پہلی گل اے ہے بھئی توں نا ہر جگہ تے مینوں اگوں منحوس ٹکر جانا، جدے وی میں جاون لگنا نا توں اگوں ہی ٹکرنا ہے۔ سلیم سیانا، او بھراواں نوں بھراواں تے مان ہوندے نے، تیرے تے مان آ تے تینوں پچھاں آواز ماری۔ اللہ دے بندیا، مینوں پتہ ہے توں جیہڑی لاج پاج کر تے جانا ذلیل آ، او توں جا کے نا چھوری تاڑنا، چھوری۔ ہاں، سنیا ای؟ کیہڑا؟ لوکاں دے گٹر گندے، تیرا ذہن گندا۔ جا میاں کم کر۔ میں یار پتہ کدے جاؤں گا؟ میں جاؤں گا، ڈنگا نہیں ہیگا چودھری؟ چودھری ڈنگا۔ ڈنگا چودھری، ہاں۔ اوندی ہٹی تے جاندا پیا میں، ہور کم کوئی نہیں جاندا پیا۔ جیہڑے ذہن تے توں سوچدا پیا، او ذہن میرے والا کوئی نہیں۔ تے توں ایویں ڈرامہ بازی نہ کیتا کر، میں گھیو لون جاؤں، گھیو والی روٹی پکوا کے کھاؤں گا۔ میں وی مذاق کرنا۔ اچھا، اچھا، چل آ پٹھے پا تے کم کر آودا۔ چنگا۔ جا تاں سہی پتر، میں تیرے مگر ہاں۔ جیہڑے توں کم پیا جانا نا، او میں وی کچیاں گولیاں نہ کھادیاں ہوئیاں، اللہ دے پکیاں گولیاں دا میں مالک ہاں۔ اکھ پڑھ لینا بندے دی اکھ، تے میں وی تیرے مگر ہاں، ٹریا تے جا۔ ذلیل دا بچہ ہے بڑا شیطان جیہا، کدے میرے مگر نہ آ جاوے۔ حالی تک تاں اتھے دسدا کوئی نہیں پیا۔ جے مگر آ گیا تے میرا بول بھج جانا بھئی اے بلو دیاں ٹھرکیاں تے جاندا ہے، بلو نوں ویکھن جاندا ہے۔ چبا جی نہ ہووے، میرے مگر تے کتے طرح پیش پئے گیا۔ چل چل پترو، میں وی تیرے مگر ہاں۔ حیاتیاں، حیاتیاں، واہ بلو واہ۔ اتے مینوں لگدا کی رکھی بیٹھیاں نے۔ مینوں تے شک پوندا ہے بلو چاول اج پکا رہی ہے۔ ہائے، مینوں لگدا میرے واسطے، پر میرے نصیباں چ کتھے نے؟ میں تاں صرف ترس ترس کے مر گیا ویکھ ویکھ کے بلو نوں۔ بلو مینوں گھا نہیں پاندی۔ اے میری بلو، تینوں کئیاں بڑیاں ودیاں نے، پتہ نہیں کنوں پسند کرنی ہے، کیہڑے کوڑے نوں توں لینا ہے۔ او کرلے دے منہ آلی آ۔ میرا پتر، کتنی اک دیر ہے چاولاں نوں؟ تہاڈا پیو آون والا، بھکھ لگی ہے۔ اماں، کوئی نہیں دیر، چاولاں دم دیوں گا۔ اماں، ابو کدھر گیا ہویا ہے؟ کدھر کم گیا ہویا ہے، آون والا۔ رمضانہ، بن چاولاں نوں کتنی کو دیر ہے؟ نی بلو، آ گئے، توں مڑ ڈاہی جاندی ہے تے چاولاں نوں ہیٹھوں ساڑو ہے۔ پہلاں نی بھین، مینوں ہن کی پتہ وی دم لگا پیا کہ کی ہویا پیا ایلو۔ واہ بلو واہ، ساڑ دے، ساڑ دے چاول، توں تے میں رل کے کھاواں گے۔ سردی بڑی لگدی پئی، پٹو وال لئیے۔ ہائے دل دیاں لگیاں نوں کون جاندا، میں جاندا یا میرا رب جاندا۔ دل دیاں، دل ایدے میں وی جاننا، پتریرو، جیہڑے کم توں ہے نا، بغیرت کتے، توں تاں کھچل چودھریاں دی دکان تے سودا لوین جاندا پیا۔ مٹھا بول، خدا دا ناں، اودے سن لی سہی، بڈھے بڑی خطرناک ای بلو دی ماں۔ لوین کی آیا؟ او ذلیلا، کجھ وی نہیں کرن آیا۔ اوئے چاول پئی پکیندیاں نیں چبالا، او چاول پیا ویہنا۔ اوئے، توں لوکاں دیاں بھیناں تے دھیاں تے عاشق ہوندا کتیا۔ لکھ دی لعنت، توں کیہڑا شریف ایں؟ توں وی تے عاشقی معشوقی کرنا، پنڈ وچ تیرے وی چرچے نیں۔ میرے چرچے نیں نا، میں تیرے لئی بے غیرت نہ بھئی اوہ پان دل دیاں لگیاں نیں، کون جاندا، اس طرح نہیں میں کردا۔ چل ہن گل سن، تینوں پتہ تاں لگ گیا اے۔ چل رل کے دیدار کرنے آں، ووہٹی نوں توں ویکھ تے میں پتلی نوں ویکھاں۔ خوانا تے میری ماواں دے بجا کتے جان دیا۔ ایہہ بھین تیری اے، اوہ اللہ دے بندیا جینوں چھیڑدا پیا، موٹی نوں آکھے چھیڑ۔ سالی اے میری، چپ کر، بکواس نہ کر۔ سالی اے۔ دیدار کرا دے توں میرے بلو دا۔ اچھا۔ بلو، دل دیاں لگیاں نوں کون جاندا؟ میں جاندا یا میرا رب جاندا ای۔ جسے رب تینوں نا کسے بندے دے پچھاں ہوئے۔ ہتھے لوا پچھاں، دتا نا۔ دیدار کرن دے، پچھاں۔ دل دیاں لگیاں نوں تاں میں ہی جاننا، تینوں انہاں گلاں دا خبر کوئی نہیں۔ واہ۔ توں عاشقی کریں تاں تینوں پتہ لگے، بے وقوف۔ واہ نوشے خسریا۔ چل دیدار کر، توں وی کر تے میں وی کرنا۔ میں تاں نہیں کروں، توں کر تے میں جا کے چوہدری نواب نوں دسنا پنڈ دے۔ آ جا، آ جا، جا، کم کر۔ اسے گل تے ہیں۔ توں میری جیہڑی لت بنھانی اے نا، بنھا لا۔ جے میرا یار ایں نا، تے میرے نال رہو۔ تے توں مینوں ایتھے مڑ پیر پٹ کے وکھاویں، اتھاں ہی ہے پیو دا۔ او یار، آ خدا دے واسطے، آ ویکھ، آ ویکھ، جاندی کر۔ ایویں کیوں چوہدری کول لتر مرواؤں؟ کم کر، دیدار کرنے رل کے، توں وی لنگر کھا، میں وی کھا لینے، چاول آپاں کھاونے، آپاں کیہڑے عاشقی معشوقی کرنا اے، چوا جائیے کہ میں تاں دیدار کرنا اے۔ گھوڑی کے لیمو، اوئے ہس نا، گل تاں سن۔ ہاں، ہاں۔ اینی دیر نہیں کھڑی دا ایتھے۔ اچھا۔ اللہ دے بندیا، توں تاں دیدار کرن آیا ایں۔ اس آکھیا سکی دے نال سنی رگڑی جانی۔ او یار، گھنیاں گلاں نہ کر تے توں کم کر، آ جا۔ میرے اتے آ جا۔ کوئی رولا نہیں۔ ہس پاؤ۔ آہ کی؟ آہ کی اے؟ جیہڑے تسی کم اتھے لگے کھڑے نیں نا، میں جا کے چوہدری نواب نوں دسنا۔ اے عابد، آ پتر اگاں آویں نا، مجھ نوں میلن پا، دُدھ چو دے تے میں گھر جانا اے۔ بابا نواب، میں آندا پیا، سڈا چا کے مجھ نوں میلن تے کردا تے تینوں چو کے دُدھ دینا۔ منٹ مار منٹ میرا پتر، دُدھ چو دے، چاول پکے پئے نیں مٹھے، تے میں تاں اوہ وی کھانے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ نواب، کی حال اے؟ ٹھیک ٹھاک پتر۔ ہاں پتر، خیریں آیا ایں؟ چوہدری نواب، جیہڑی تہاڈے چلھے والی کندھ اے، ہاں۔ اوتھے چلھے تہاڈے تے بیٹھے ہن چھوہریں، روٹی پکیندے پئے نیں، مینوں نہیں پتہ کی کردے پئے نیں۔ اچھا۔ جیہڑا محسن ٹڈا اے تے سلیم سیانا، ہاں۔ اوہ اک کندھ دے نال لگے کھلے آن گے، خورے اوہدے چ کوئی شے کڈھوں آن گے۔ اچھا۔ ہاں۔ او مینوں پتہ اے، میں پتہ کر لینا انہاں دا بھئی اوہ کیوں کھڑے آن۔ ہاں جی، پتہ کرنا چاہیدا ہوندا۔ ہاں۔ چوہدری نواب صاحب، کی رولا اے جی؟ او کوئی گھر رولا بنیا اے۔ ہاں جی۔ تے میں پتہ کر لواں۔ میں وی جی تہاڈے نال چلاں چوہدری صاحب؟ آ جا، کوئی گل نہیں۔ چلو۔ کہیں دور چلے جائیں۔ چوہدری نواب، آ ویکھ لا۔ اوئے، ایہہ کی کردے پئے نیں؟ او چوہدری صاحب، کچھ نہیں۔ کچھ نہیں کردے پئے چوہدری صاحب، کچھ نہیں، اسی کی کرنا اے؟ اگوں لگے نا۔ چل اگوں لگ۔ چل۔ اگوں لگ۔ اوئے، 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 آ بوٹی بنا لو۔ او بوٹی بنا۔ اوئے۔ ہویا کی اے؟ ایہہ تہانوں کوئی نہیں پتہ، ایہہ ایتھے کھڑے ہن تہاڈے کول۔ تساں نہیں ویکھیا انہاں نوں؟ نہیں، ابو، تمو دے کم پئے کر، سانوں تاں کوئی نہیں پتہ کی کدے کھڑے ہن۔ لعنت ای میں۔ جاؤ بھائی۔ او چوہدری نواب، خدا دے، او یار، او یار۔ اے بدتمیز آ نال، ہاں، اتھے بہہ۔ اے چھڈ دیو نا۔ اتھے بہہ۔ اے چھڈ دیو۔ ایویں نہ ساواں۔ اے ایتھے ساواں نہ، ہاں، کیویں آیا؟ او چوہدری نواب، اوئے اسی تاں آئے ہیگے آں، اوئے اسی تینوں کی دسیے کیویں آئے آں؟ کیویں آئے نیں؟ مینوں پتہ اے اتھے کی کردے پئے آن۔ کی کردے پئے سی اسی اتھے؟ اتھے کندھ نال لا کے کی کردے پئے او؟ توں دس تے کی کردے پئے سی؟ مینوں تہاڈے سارے نیتاں دا پتہ اے۔ او کیہڑیاں نیتاں دا تینوں پتہ اے؟ پھساون دی کوشش کردا پیا ذلیل آ۔ اتھے کھلو۔ ہاں، نہیں، توں دس کی کردے پئے سی؟ اتھے عاشقیاں مشوقیاں کردے پئے نیں۔ تینوں ذلیل چوہدری نواب، توبہ، توبہ، توبہ۔ مینوں تاں میری ماں دی قسم، او تیریاں دھیاں چاول پئی پکیندیاں، چاولاں دی خوشبو بڑی سوہنی آئی۔ اس مینوں چھک کے آہدا، میں آکھیا کوئی برکی میں وی کھا لیساں۔ ہاں۔ نو، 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 نو۔ کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر